ماں دے قدماں تلے جنت ہے تے باپ دے قدماں تلے بھی جنت ہے۔ مینوں قسم اللہ دی باپ بھی جنت باپ دے قدماں تلے بھی جنت ہے تے باپ جنت دا دروازہ بھی ہے۔ جنوں اف کہنا حرام ہے، اج باپ نو چہریا تے ٹھڈے مارے جا رہے، اج باپ نو اکی بڑھے گا لوگوں۔ میرے نبی نے فرمایا قیامت دا قریب زمانہ یہ ہوئے گا، نوجوان تیرے بیٹے وہ اپنے دوستاں نال تیاری رکھن گے پر باپ نو نظر انداز کرن گے، اپنی بیوی دی منن گے لیکن ماں نو نظر انداز کرن گے تے سمجھ لینا قیامت قریب ہے۔ اللہ میری توبہ، پیارے بھائیو ذرا غور کرو، غور اللہ اللہ۔